اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محنت اور محبت دے نال احباب جماعت نے اور خصوصاً حافظ محمد جابر حفظہ اللہ اور انہاں دے برادران اور رفقا اس بزم نو سجایا، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ الرحمن بڑے اختصار نال کچھ باتاں اس حوالے نال تواڈے پیش خدمت کرن دی کوشش کراں گا۔ میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم جس طرح دیگر انبیاء علیہم السلام نو رب کائنات اسے ہی سلسلے دی ایک کڑی، اسے ہی پیغام اور اسے ہی مشن نو نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے آرڈر اور اللہ دے حکم نال اس ذمہ داری نو آپ نے نبھایا۔ اور اصل بات اے وے کہ اے مشن مشکل ترین مشن ہے، اے دعوت و تبلیغ دا مشن انتہائی کٹھن راستیاں چو گزر کے جاندا ہے، پر میں قربان جاواں اللہ دے ہر نبی نے اس مشن واسطے ساریاں زندگیاں قربان کر دیتیاں، لیکن دامن حق نہیں چھڈیا اور اپنے مشن تو باز نہیں آئے۔ دن نہیں ویکھیا، راتاں نہیں ویکھیاں، صبح و مساء نہیں دیکھے، بلکہ سیدنا جناب نوح علیہ الصلوۃ والسلام آپ دے بارے اللہ دے قرآن نے دسیا، سیرت نگاراں نے لکھیا، تاریخ اس بات دی شاہد ہے کہ 950 سال اے آپ دی عمر نہیں، صرف آپ دا دور تبلیغ ہے جو 950 سال تک آپ نے اللہ دی وحدانیت دا لوگاں نو پیغام سنایا اور پہنچایا، اور 950 سال دا طویل عرصہ دعوت و تبلیغ دا کام کرن دے بعد بالآخر ایک دن مالک دا دروازہ کھٹکھٹایا تے آندے کی نے فرماندے نے رب قومی لیلا و نہارا۔ جاگ دے ہو نا اجے کافی تو انو انتظار کرنا پینا، کافی میرا خیال ہے علماء کرام خطباء اعظام تشریف فرمانے انہاں دے بیانات ہونے والے نے، اور تسی دیکھ رہے ہو کہ ساڈی جماعت دے بڑے پیارے خطیب نوجوان مبلغ حضرت مولانا آصف نذیر محمدی حفظہ اللہ، اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے، جنہ کرسی چھڑ دیتی ہے سیاست دانا کولوں تے مولویاں کولوں کرسی چڑھانا بڑا اوکھا ہے، اللہ انہوں جزائے خیر عطا فرمائے۔ میں انشاءاللہ کوشش کراں گا زیادہ تہاڈا وقت اور انہاں دا وقت صرف نہ کراں، بڑے اختصار نال بطور حصہ چند باتاں تہاڈی خدمت پیش کرنا چاہنا۔ جناب نوح علیہ السلام 950 سال دے بعد ہن اپنے مالک دا دروازہ کھٹکھٹایا تے عرض کر دے نے رب انی دعوت قومی لیلا و نہارا، رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا۔
عرشاں والے ربا میں دن نہیں ویکھیا میں راتاں نہیں ویکھیاں میں سردیاں تے گرمیاں دی پرواہ نہیں کیتے اللہ میں دن رات انہاں نوں تیرا پیغام سنایا دن رات انہاں نوں توحید دی دعوت دیندا رہیا واں اے عرشاں والے ربا بجائے اس دے کہ میری گل من دے بجائے اس دے کہ میرے آنکھیں لگ دے بجائے اس دے کہ میرے قریب آندے اللہ میرے قریب نہیں آئے میرے آنکھیں نہیں لگے میری گل نہیں منی میں 950 سال اور گجراں والیاں اللہ دی قسم ساڈیاں کئی نسلاں ختم ہو جاندیاں نے 950 سال اللہ میں انہاں تیرا پیغام سنایا میری نہیں ہوئی نہ گل منی میں ہن تیرے سامنے ایک عرض کرن لگا ہوں رب لا تذر یار اندازہ فرماؤ نا انہاں بدبختاں نے پتہ نہیں اللہ دے نبی نو کنا ستایا ہوئے گا پتہ نہیں نبی نو کنا دکھ دیتا ہوئے گا پتہ نہیں کنا نبی نو پریشان کیتا ہوئے گا کہ جناب نوح علیہ السلام غصے دے اندر اپنے مالک دے سامنے عرض کر دینے رب لا تذر رب لا تذر بڑا ہی بدبخت بندہ سب نالوں وڈا بد نصیب بندہ جدے ہتھوں اللہ دا کوئی نبی شہید ہوئے تے بڑا ہی بدبخت بندہ جیڑا نبی دے ہتھوں جہنم رسید ہوئے جنہوں نبی قتل کرے او دے نالوں وڈا بدبخت کوئی نہیں تے جیڑا کسے نبی نو شہید کرے اس ظالم نالوں بھی وڈا بدبخت کوئی نہیں جناب نوح علیہ السلام اپنے مالک نو عرض کر دینے رب لا تذر علی الارض من الکافرین دیارا اور سادہ ترجمہ کی ہے اللہ انہاں ظالمان دا بھی مکا دے پنجابی جنوں اسی آنے ہیں نا اللہ انہاں دا بھی مکا دے اللہ انہاں نو تباہ کر دے انہاں نو برباد کر دے اے عرشاں والیا ایک گھر بھی ایک جی بھی انہاں دا زندہ نہیں رہنا چاہیے اللہ گل اے وے جے انہاں دے وچوں کوئی بچ گیا تے اگوں انہاں دیاں نسلاں چوں بھی انج دے گندے ہی پیدا ہون گے جان دیو نا میرے پاک پیغمبر نے کنی پاکیزہ زندگی گزارے مکہ پاک دے اندر نبوت تو بعد دی تے گالی بڑی وڈی ہے میں نبوت تو پہلا دی جے گال کرا نبوت تو پہلا میں لوگ میرے لا الا اللہ میں دعوت لے کے آیا مکے والیوں اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں کوئی نفع دینے والا نہیں کوئی نقصان پہنچانے والا نہیں کوئی بیٹیاں تے بیٹے عطا کرنے والا نہیں وہ سب دے سب مکے والے جڑے کل تک نبی پاک علیہ السلام دیاں تعریفاں کر دے نہیں سن تھک دے آج میرے پاک پیغمبر علیہ السلام دے خون دے پیاسے ہو گیا نے آج میرے آقا علیہ السلام دے ویری تے دشمن بن گیا اپنے بھی بیگانے تے بیگانے بھی بیگانے میرے آقا علیہ السلام 40 سال دا عرصہ میرے آقا علیہ السلام نبوت تو پہلا مکہ پاک دے اندر گزاریا تے ہن نبی علیہ السلام نے نا اعلان نبوت فرمایا 13 سال حضور علیہ السلام نبوت دے بعد مکہ پاک دے اندر آپ نے تشریف رکھیا لوگاں نو اسلام دی دعوت دے رہے ہیں دے رہنے جویں جویں دعوت دا میدان ودا جاندا اوویں اوویں آقا دی مخالفت بھی ودی جاندی ہے ہن حالات نے صحابہ مکہ چھڑ کے مدینہ پاک دی طرف آپ تشریف لے جا رہے ہیں ہن واری آ گئی میرے آقا جناب محمد
ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں صحابہ تے جا رہے نے حضور علیہ السلام تے اللہ دا قرآن یَمْکُرُ بِکَ کَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. اے میرے محبوب حالات چنگے نے، دشمن بڑا کمینہ ہے، دشمن بڑا مضبوط ہے تے سونے تواڈے دشمن نے پروگرام بنا لینے. پروگرام کی ہے؟ کوئی آندا تانوں جیلے بند کر دیتا جائے، کوئی آندا تانوں جلا وطن کر دیتا جائے، کوئی آندا تانوں معاذ اللہ العیاذ باللہ قتل کر دیتا جائے. اے میرے محبوب پیغمبر جی اینا مارن دے پروگرام بنا لینے تے اساں تانوں بچان دے پروگرام بنا دا ایک وال بھی ونگا بولو کر سکدے نہیں. طاقت میرے رب کو لے. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. اینا مارن دے پروگرام بنائے نے، اسا توانو بچان دے پروگرام بنا لینے. وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ. سونے ہو چلے جاؤ. آپ نے مکہ چھڑن دا ارادہ فرما لیا اور قربان جاواں نال پیارے یار غار صدیق اکبر بھی نال نے. یارو پتہ جنا اپنے وطن نال پیار کنا ہوندا، اپنے وطن نال محبتاں کنیاں ہوندیاں نے. جتھے بچپن گزریا ہووے، جتھے لڑکپن گزریا ہووے، جتھے جوانی دیاں بہاراں گزریاں ہون، یار اونا گلیاں دیاں ککھاں نال بھی پیار ہوندا. جتھے لنگوٹیے یار وسدے ہون، جتھے یار تے بیلی ہون، اونا گلیاں دیاں ککھاں نال بھی پیار ہوندا. تے نالے وطن تے کنوں والا پیارا نہیں ہوندا. وطن تینوں اپنا پیار ہے، مینوں اپنا وطن پیار ہے. او وطن محمد مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم. او عام شہراں جیسا شہر نہیں دے، عام بستیاں جیسی بستی نہیں دے، عام علاقیاں جیسا علاقہ نہیں دے. بلکہ میں تے اس طرح بھی کہا کرنا وا دنیا دے اندر ہستیاں بھی بے شمار نے، علماء بڑے بڑے اور دنیا دے اندر بستیاں بھی بے شمار کہ ساری کائنات دیاں ہستیاں چوں آمینہ دے لال دی ہستی سب تو آلہ، اور ساری کائنات دیاں بستیاں چوں مکہ تے مدینہ سب نالو افضل تے آلہ. دعا فرماؤ اللہ سارے آنو مکے لے جائے. ہولی ہولی آمین آکھیا جے قبول نہ کدے ہو جائے آمین تے کہہ دے ہو. اللہ سارے آنو مکے لے جائے تے سارے آنو مدینے بھی لے جائے. مکہ مکے نالو چنگی تے مدینے نالو چنگی کائنات اندر کوئی سرزمین. جدوں یاد مکے دی آندی ہوئے گی تو جدوں خاص کر کے جڑے ایک باری پھیرا شیرا مار آندے نے نا محمدی صاحب نویں نویں آئے نے ماشاءاللہ انہوں سلامت رکھے. جدوں یاد مکے دی آندی
دل میرا ڈب ڈب جاندا اے جدوں یاد مکے دی آوندی اے دل میرا ڈب ڈب جاندا اے اگ ہجر فراق وچ سڑ سڑ کے مینوں آگ ہجر فراق دی سڑ سڑ کے مینوں رہ کے مینوں رہ کے ازماندا اے پیارے پیغمبر دا شہر عام شہراں ورگا شہر نہیں ساری کائنات دے شہر میں مکہ مدینہ دی سرزمین تو قربان کر دیا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آرڈر مل گیا سونیو چھڑ دیو مکہ کدی کدی نا وطنوں بندہ دور ٹر جائے جنہ بہتا دور جاندہ رب اونی بہتی عزت عطا فرما دے محبوب مدینے تشریف لے جاؤ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نکلن لگے نال جناب صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ انج کعبۃ اللہ مکہ پاک دے اندر کعبۃ اللہ تے میرے آقا دی نگاہ نبوت کعبۃ اللہ تے پہ گئے حضور علیہ السلام بڑی حسرت بھریاں نظراں نال کعبۃ اللہ ول ویندے نے جناب صدیق ہاتھ رکھ دینے سونےوں حالات اچھے نہیں دشمن بڑا چاتر تے ہوشیار آقا وقت تھوڑا آؤ تشریف لے چلو حضور علیہ السلام نکلے کیفیت کی ہے کعبے ول ڈٹھا ہجروں نبی ربانے نے لے رب دیا کرا ساڈے کوچ چلانے نے کعبے وال ڈٹھا ہجروں نبی ربانے نے لے رب دیا کرا ساڈے کوچ چلانے نے ایتھے زنانیاں تے بال ایانے نے کافران دے کفر پیتی رات شریر دی ہم تشریف لے جا رہے ہیں تے حالت کیے ہون موڑ قدم آگے اٹھا رہے ہیں تے دل دی کیفیت کیے ہون موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوں نے کیریاں موڑ موڑ پہ ویکھن نالے ہنجوں نے کیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں چک لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں ہن کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر دی میرے آقا علیہ السلام نے مکہ چھڑے آئے حضور علیہ السلام مدینہ طیبہ تشریف لے گئے اللہ اللہ و سونےوں جی میں مکہ اللہ بولو اے میں مدینہ بھی جی میں مکہ اللہ اے میں مدینہ بھی اللہ پیارے پیغمبر علیہ السلام ان مدینہ پاک دے اندر تشریف فرمانے دشمن بد وقت انہاں مدینہ پاک بھی میرے پیغمبر نو امن نال نہیں رہن دیتا ایک دن حضور ویسے عام آپ دی عادت مبارکہ سی روٹین سی کہ نبی علیہ السلام فجر دی نماز پڑھ دے صحابہ والا اپنا رخ مبارک فرمان دے اور نصیباں والے جڑے ہر نماز تو بعد دیدار مصطفیٰ کر دے بھاگاں والے جڑے ہر نماز دے بعد رخ مصطفیٰ نو تک دے صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام نے اپنا رخ انور صحابہ دی طرف کیتا تے آپ دی عادت مبارکہ ہوندی روزانہ کی ہے یہ بھی نہیں آکھے عرض کر دینے سونے پھر تیاری کریے چونکہ صحابہ نو پتا سی نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے
میرا خواب تہاڈا خواب مولوی صاحب دا خواب حضرت صاحب دا خواب بھی ہو سکتا ہے چنگا بھی ہو سکتا ہے ماڑا بھی ہو سکتا ہے میرے مصطفیٰ دا خواب سچا ہی ہوندا ہے بولو غلط ہوندا وجہ کہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے حضور علیہ السلام فرماندے نے میں ویکھیا سی بیت اللہ دے پھیرے لا رہے عرض کردے نے سونےو کیا پھر اسی تیاری کریے فرمایا ہاں تیاری کرو کوئی 1400 دے قریب صحابہ میرے آقا علیہ السلام دے پروانے تیاریاں فرما رہے نے آقا حدیبیہ دے مقام تے پہنچ گیا نے مخبران نے رپورٹاں دیتیاں رپورٹراں نے اطلاعاں دیتیاں سونےو مکے والے ایس چیز تے کمر بستہ ہو گیا نے وہ آندے نے سب کچھ ہو سکتا ہے اسا محمد نو مکے داخل نہیں ہون دینا صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام حدیبیہ تے تشریف فرمانے حدیبیہ تے موقع تے نا مکے والیاں دے سفیر ادھر آ رہے نے ادھر لے سفیر ادھر جا رہے نے آپس دے اندر مذاکرات ہو رہے نے آپ فرماندے نے مکے والیوں میں لڑائی کرن نہیں آیا میں جنگ کرن نہیں آیا میں حالات خراب کرن نہیں آیا میں الجھاؤ پیدا کرن واسطے نہیں آیا سانو اجازت دے دیو اسی کعبۃ اللہ دی زیارتاں کریے طواف کریے احرام اسا بننے نے اساں کیڑا کچھ جنگ کرنی ہے انہاں کیا سب کو جو سکتا ہے تسی مکے جا سکتے نہیں مکے جان دی اجازت نہیں صلح کر لو نبی علیہ السلام فرماندے نے میں تے آیا ہی صلح واسطے میں تے لڑائی دا قائل ہی نہیں میں تے آیا ہی صلح لئی ہاں شرطاں طے ہو رہی نے کہنے لگا جی ایک شرط ہے ایتکا تسی عمرہ نہیں کر سکتے لیڈر ہوئے نا سیانا لیڈر تے چھیتی کیتے اپنی قوم نو امتحان چ نہیں پاندا ازمائش چ نہیں پاندا اور میرے مصطفیٰ نالوں سیانا تے سونا تے آلہ تے عرفہ لیڈر کائنات وچ ماں نے جمے ہی کوئی نہیں کہنے لگے جی آدھا تسی عمرہ نہیں کر سکتے میرے آقا فرماندے نے نہیں کرتے کہنے لگے جی اگلے سال آ جا فرمایا سانو منظور ہے ایک شرط ہو رہے جی ساڑی 10 سال آپس سے جنگ نہیں ہوئے گی فرمایا سانو منظور ہے ایک اور شرط ہے اس عرصے اگر کوئی بندہ ساڑھے والوں وہ اپنے والوں سمجھ دنسن بھی اے بڑا پکا بن نسا بن دیتا ہے مجال ہے ان کو بندہ مسلمان ہو جائے گل یہ کہ ساڑھے چو اگر کوئی بندہ مسلمان ہو کے تواڈے ال ٹر جائے تے او تساں سانو واپس کرنا ہے تے جے تواڈے والوں تانوں کو چھڈ کے ساڑھے ال آ جائے تے اساں واپس کرنا بے تکی جی گل ہے پھبدی نہیں ہے ہی بے انصافی ہے اور سونے تو آڈے حوصلے تو قربان جہاں فرمایا سانو یہ بھی منظور ہے سانو یہ بھی منظور ہے حضرت عمر تو انہوں پتہ ذرا جلالی طبیعت دے بندے سن سونے ہو اسی حق تے نہیں فرمایا حق تے ہیں تسی اللہ دے سچے رسول نہیں فرمایا سچا رسول ہاں حضور جڑے کافراں دے بندے لڑائی چ مردے نے وہ جہنمی نہیں فرمایا جہنم چ جان گے جڑے ساڈے شہید ہوندے نے جنتی نہیں فرمایا جنت جان گے تے حضور پھر ایڈی تھلے لگن دی کی لوڑ ہے سبحان اچھا اے نبی پاک نہ گلاں کر کے نا تے حضرت ابو بکر کول چلے گئے رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر نو یہ ساریاں گلاں کیتیاں سوال و جواب ہوئے اور سبحان اللہ حضرت ابو بکر نے نا جواب اندر کوئی 10 15 20 منٹ دا گھنٹے دا لیکچر نہیں دیتا بڑی مختصر گل کہن لگے عمر تینوں پتہ ہے او اللہ دے نبی نے تینوں پتہ ہے او اللہ دے نبی نے کی مان ہے جو کو جو رہا ہے کدی مرضی نال اللہ ذو الجلال والاکرام دی مرضی نہ ہو رہا میں قربان جاواں آقا علیہ السلام مذاکرات ہو رہا ایک مذاکراتی ٹیم دا رکن انہاں دا نا حضور علیہ السلام دے کول آیا ہن ہے تے اکو تھان دے سن رہن والے مکہ کوئی ایڈا بڑا تواڈے گجراں والے جڈا شہر نہیں سی بڑا مختصر چھوٹا جا شہر سی ہن مکے چ رہندے آ برادری رشتہ داریاں دوستیاں تعلق داریاں اور آپس دے روابط یہ تے سارے دے ایسن نبی علیہ السلام دے کول ایک آ کے نا انہاں دا سفیر بیٹھ گیا سامنے
تے گل کرن دا ہر بندے دا طریقہ اپنا ہوندا ہے، انداز اپنا ہوندا ہے. وہ گل کردیا نا انج نبی پاک دی داڑھی مبارک نو اپنے ہتھاں 'چ پھڑ لیندا، کدی نبی پاک علیہ السلام دے ہتھاں نو اپنے ہتھاں 'چ لے لیندا. انہاں دے لاگے نا زرہ پا کے خوت پہن کے ایک صحابی کھڑے نے تے تلوار ہاتھ 'چ پھڑی ہے تے اے دے ہاتھ تے تلوار دا دستہ مار کے کہن لگے خبردار ہون اپنا پلید ہاتھ میرے پاک پیغمبر دے پاک جسم نال نہیں لگنا چاہیے، اپنا ہاتھ پیچھے کر لے ورنہ میں تلوار مار کے تیرا ہاتھ کٹ دیاں گا. وہ آندا اوے بڑا تتا بندہ رکھیا دے. وہ یہ کون ہے؟ انہاں کیا ہے کوئی عام بندہ نہیں، تیرا پتیجا سبحان اللہ، تیرا پتیجا مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالی عنہ. اور سونےو اے کوئی وجہ مکے والیاں دے سفیر اوندے گئے نے حالات دا جائزہ لیندے واپس گیا نا تے مکے والیاں پوچھیا سناؤ بھائی کی حالات ویکھ کے آئے ہو؟ اندے نے کہے عروہ سقفی قریشانو جا کے، کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربار رخسارانو ڈٹھا اور ڈگے تھک دی ایک چھٹ بھی نہ زمین اتے. میں ایسا کتے بھی نظارہ نہیں ڈٹھا، ڈگے تھک دی ایک چھٹ بھی نہ زمین اتے. میں ایسا کتے بھی نظارہ نہیں ڈٹھا. میرے پاک پیغمبر علیہ السلام واپس تشریف لے گئے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام انہاں نال جیڑا میں دی تفصیل چ نہیں جانا چاہتا معاہدہ جیڑا ہویا اس معاہدے دی خلاف ورزی مکے والیاں کولوں ہو گئی ہے، جان بوجھ کے کر لئی. اچھا جدو خلاف ورزی ہو گئی نا تے ہن جناب ابو سفیان اجے مسلمان نہیں سن ہوئے، اے مکیوں نکلے تے مدینہ آ گئے، نبی علیہ السلام نو آ کے ملے. منڈیا شنڈیا کو غلطی ہو گئی ہے تے رات گئی بات گئی، چلو مٹی پاؤ تو معاہدے دی خلاف ورزی نہیں ہوئے. حضور خاموش، کوئی جواب نہیں دیتا. حضرت ابو بکر کول گیا ادھروں وچوں جناب تے نالے تانوں پتہ ہے آقا نو چھڈ کے تے آقا نو کراس کر کے تے بائی پاس کر کے نبی دے غلام کچھ کر سکدے سر؟ سارے والوں خاموشی. ہن سوچیا بھی چلو شاید، اور تانوں پتہ ہے کہ حضرت ابو سفیان دی بیٹی نبی پاک دی بیوی ہے، مومنہ دی اماں جان نے سوچیا بھی ہن ادھروں تے کوئی گل نہیں بنی تے چلو او وایا اختیار کریے، ہو سکتا ہے کوئی گل بن جائے. جا دھی دا بوا کھڑکایا، سبحان اللہ، دروازہ کھولیا، انج سامنے مصطفیٰ علیہ السلام دا بستر بچھیا سی. میرے پاک پیغمبر علیہ السلام دے بستر تے جناب ابو سفیان بہن لگے جے مسلمان نہیں ہوئے، بہن لگے تے دھی نے پھڑ کے باؤں تے کھڑیاں کر دیتا ہے، بستر تھلیوں لپیٹ لیا، پریشان ہو گیا. کہن لگے بیٹیے گل سن لے، ماپے آن تے تیاں نو چاہ چڑھ جاندے نے، خوشی نال اڈی زمین تے نہیں لگ دے. میری پیاری بیٹی ہے، میں پریشان تے حیران، میں اس بستر دے قابل نہیں سا کہ بستر میرے قابل نہیں سی. بندہ سوچ رہا نا چلو اے بسترہ ہٹا کے دوسرا لیا کے وشاواں، میں اے دے قابل نہیں کہ اے میرے قابل نہیں. تے جواب بڑا پیارا دیتا ہے، فرما دے نا تو ہے باپ میرا میں وانتی تیری، تو ہے باپ میرا میں ماتی تیری. تے اس گل اندر کوئی شک نہیں، پر اے بستر پاک رسول والا اتے بیٹھنے دا تیرا حق نہیں.
وجہ کی ہے کرے لات منات دی تو پوجا تے کیوں ماندا ایک ذات برحق نہیں تیرے جیانو نجس قرآن آکے اس گالے اندر کوئی شک نہیں میں قربان مصطفیٰ علیہ السلام دی ایک ایک ادا تو صدقے جاواں تے نبی پاک علیہ السلام دے اہل بیت دی ایک ایک ادا تو قربان جاواں آمینہ دے لال علیہ السلام نے ہن ارادہ فرما لیا کائنات دے امام علیہ السلام نے مکہ فتح کرن دا مکے تے حملہ کرن دا ارادہ فرما لیا تے رب العالمین کولو میرے محبوب نے ایک دعا فرمائی ہے عرشاں والے ربا اسیں تیاری کر رہے ہیں تے دشمن نو پتہ لگنا چاہیے پتہ ادوں لگے جدو اسی مکہ شہر دے لاگے پہنچ جائیے اللہ نے ساریاں خبراں محدود کر دیتیاں نے اللہ نے ساریاں خبراں روک لیاں نے تیاریاں مکمل ہو چکیاں نے آقا علیہ السلام مکہ فتح کرنے واسطے تشریف لے آئے نے پروانے قرآن دیو اندازہ فرمایا دے اجے 10 سال دا اجے 8 سال دا عرصہ بھی مکمل نہیں ہویا تے میرے آقا علیہ السلام 10,000 صحابہ دا لشکر لے آج مکہ پاک تے حملہ کرنے واسطے تشریف لے آئے نے حضور علیہ السلام مکہ شہر دے اندر داخل ہو رہے نے کوئی فخر نہیں کوئی تکبر نہیں کوئی للکرے نہیں مارے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے بڑکا نہیں ماریاں دشمن دے خلاف زبان نہیں کھولیا بلکہ میرے آقا دی اپنی کیفیت حالت آقا سواری تے تشریف فرمانے عاجزی نال ان کے ساری نال آقا دا سر مبارک سواری دی پلان نال چک کے اینا نیواں ہو گیا سواری دی پلان نہ جا کے لگ رہا تے زبان تو ترانہ کی ہے الحمدللہ وحدہ انجاز وعدا نصر عبدا وحزم الاحزاب وحدا میرے آقا علیہ السلام اپنے اللہ دا شکریہ ادا کر دینے پہ جس محبوب نو مکہ پاک چوں پریشان کر کے نکال لیا گیا آج اس مصطفیٰ نو اللہ ذوالجلال والاکرام نے مکہ آپ نو مکے دا حاکم بنا دیتا ہے اور حضور علیہ السلام با عزت با وقار طریقے نال مکہ پاک دے اندر داخل ہو گیا نے میرے بھائیو میرے برادر حضور علیہ السلام نو اللہ نے اے شرف اے اعزاز عطا فرمایا اللہ منو تے توانو حضور دا سچا تابعدار بنائے کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا